السلام علیکم، میں علی اصغر تاج۔ مینوں امید ہے میرے سب دوست خیر و عافیت دے نال ہون گے۔ پیارے دوستو، اج میں تہاڈے نال جیہڑا ڈسکس کراں گا، اج دا جیہڑا میرا ولاگ ہے، ایہہ چھت والے پکھے دے اتے وے۔ چھت والے پکھے توں مراد ساڈا جیہڑا سیلنگ فین ہوندا ہے۔ سیلنگ فین نوں اگر بنیادی طور تے ویکھیا جاوے تے سب توں پہلاں تے اگر ایہدے what will ویکھیا جاوے تے ایہدے جیہڑے what ہوندے نیں، جس ویلے اسی بغیر بلیڈاں توں ایہنوں اسی چلانے آں تے ایہدے تقریباً 70 what ہوندے نیں، اور جس ویلے اسی ایہنوں بلیڈ لا کے چلانے آں تے اس ویلے تقریباً ایہدے 130 what ہو جاندے نیں۔ اور ویسے جیہڑا کیلکولیشن دے وچ جیہڑا کمپنی نے لکھیا ہوندا ہے، اوہ لکھیا ہوندا ہے تقریباً ایہدے 70 توں 80 what. اوہ جیہڑا 70 توں 80 what لکھیا ہوندا ہے، اوہ بغیر بلیڈاں توں لکھیا ہوندا ہے۔ جس ویلے اسی ایہدے بلیڈ لگا دیندے آں تے فیر ایہہ کوئی وی جیہڑا پکھا ہے، اوہ 100 what توں تھلے نہیں ہوندا۔ اوہدے 100 what ہو سکدے نیں، اوہدے 110 what ہو سکدے نیں، 120 what ہو سکدے نیں، اور کئی کمپنیاں ایسیاں نیں کہ اوہناں دے جیہڑے پکھے نیں، اوہ 150 what they وی ہو جاندے نیں۔ اور ایہہ جیہڑا سیلنگ فین ہے، ایہدے وچ اسی لاؤن دے وچ اک بہت ایسی غلطی کرنے آں کہ جیہدی وجہ نال ساڈا سیلنگ فین جیہڑا نا، اوہ پوری ہوا نہیں دیندا۔ اوہدی اک جیہڑی ہے بنیادی جیہڑی وجہ ایہہ ہوندی ہے، کیونکہ جیہڑا سیلنگ فین ہوندا ہے، اسی ایہنوں چھت دے نال لانے آں۔ ایہنے جیہڑی ہوا لینی ہوندی ہے، ایہنے چھت اور پکھے دے درمیان جیہڑی سپیس ہوندی ہے، جیہنوں اسی ایئر گیپ کہنے آں، جنی دیر تک ساڈا ایئر گیپ ہے جیہڑا، اوہ اک مناسب نہیں ہوئے گا، اونی دیر تک اوہ تھلے پوری ہوا نہیں سٹے گا۔ کیوں کہ جنی دیر تک اوہ پچھوں چھت والے پکھے نے اپنی بیک توں ہوا لینی ہوندی ہے اور تھلے سٹنی ہوندی ہے، جیہڑی کمپنی ہوندی ہے، کمپنی ہمیشہ تہانوں جیہڑا نال اوہدا راڈ دیندی ہے پکھے دا، اوہدی لمبائی ہوندی ہے تقریباً 10 انچ۔ اور بعض دفعہ ایس طرح ہوندا ہے کہ کیونکہ پہلے جیہڑے ہوندے سن ساڈے سیلنگ فین، اوہ گارڈراں دے نال وی لگدے ہوندے سن یا مختلف جیہڑیاں چھتیریاں سن، اوہناں دے نال لگدے ہوندے سن۔ اور گارڈر دا جیہڑا کنڈا ہوندا سی، اوہ ہمیشہ گارڈر توں تھلے نوں لمکدا ہوندا سی۔ اس ویلے تے جیہڑا 10 انچ دا راڈ سی، اوہ بالکل ٹھیک سی، لیکن اج کل جیہڑا ساڈے لینٹر پین ڈئے نیں اور لینٹر والا جیہڑا باکس ہوندا ہے، اوہ ہمیشہ لینٹر دے اندر ہوندا ہے۔ یعنی کہ جیویں تہاڈا جیہڑا گارڈر والا کنڈا ہوندا ہے، اوہ 4، 5، 6 انچ ہمیشہ چھت توں تھلے ہوندا ہے، اسے طرح ہی جیہڑا تہاڈا لینٹر والا باکس ہوندا ہے، ایہہ چھت دے اندر ہوندا ہے۔ اوہ جیہڑا 10 انچ دا راڈ ہوندا ہے نا، اوہ تقریباً اوہنوں کہہ لوو کہ اوہ 6 انچ دا ہی رہ جاندا ہے۔ اور جیہڑا پکھا ہوندا ہے نا، پکھا تقریباً چھت دے نال جا کے لگ جاندا ہے، جیہدی وجہ نال جیہڑا اوہدے پچھے ایئر گیپ ہوندا ہے نا، اوہ تقریباً نہ ہون دے برابر رہ جاندا۔ ہن ہوندا کی ہے کہ پکھا گھومدا وی اپنی سپیڈ دے نال ہے۔ RPM ایہدے کنے ہوندے نیں؟ تقریباً ایہدے 370 چکر ہوندے نیں پکھے دے۔ کئیاں دے 360 وی ہوندے نیں، 350 وی ہوندے نیں، لیکن جیہڑی کیلکولیشن ہے اوہ 130 what they اتے تقریباً 160 یا 170 ایہدے جیہڑے چکر نیں نا، اوہ ایہدے ہونے چاہیدے نیں۔ اگر اس توں گھٹ چکر ہوندے نیں، فیر کوئی وی ایہدا فالٹ ہو سکدا ہے، کیپیسٹر the fault ہو سکدا ہے یا وولٹیج دی کمی پیشی ہو سکدی ہے۔ لیکن اصل جیہڑا موضوع ہے، میں اوہدے ول آواں گا کہ ساڈا جیہڑا راڈ ہے، اوہ ہمیشہ اسی سب توں وڈی غلطی کرنے آں کہ اوہ جیہڑا کمپنی ولوں راڈ آیا ہوندا ہے، اوہ ہی اسی لا دینے آں، جیہدی وجہ نال ساڈا جیہڑا پکھا ہوندا ہے، اوہ RPM وی اوہدے پورے ہوندے نیں، اوہدی سپیڈ وی پوری ہوندی ہے، لیکن اوہ ہوا پوری تھلے نہیں سٹ رہیا ہوندا۔ اسی اگر اوہ جیہڑا راڈ ہے، اگر تہاڈی چھت دے وچ گنجائش ہے وے کہ چھت بہتی نیویں نہیں ہیگی، اگر تہاڈی 10 فٹ they اتے وی چھت ہے یا تہاڈی 8 فٹ they اتے وی چھت ہے، تے تسی کم از کم جیہڑا نا اوہدا جیہڑا سیلنگ فین، اوہدا جیہڑا راڈ ہے، اوہ کم از کم 18 انچ دا ہونا چاہیدا ہے۔ اگر تسی 18 انچ توں اوہدا جیہڑا راڈ ہے اوہ چھوٹا کر دیو، تے فیر تسی اچھے طریقے نال اوہدے توں فائدہ حاصل نہیں کر سکدے۔ ایہہ چیز نوں جیہڑا نا کدی وی جیہڑا نا اوہ تسی پکھا لاؤن لگیاں ایہہ جیہڑی غلطی ہے نا، ایہنوں کدی وی نہیں کرنا چاہیدا۔ اگر تسی اک پکھے دے کولوں پوری ہوا لینی ہے۔ نمبر 2، جیہڑا ساڈا اے سی دے اتے سیلنگ فین ہے، ایہدے جیویں میں تہانوں دسیا کہ ایہدے جیہڑے what نیں، اوہ 70 توں لے کے، اگر خالی چلائیے بغیر بلیڈاں توں، 70 ہوندے نیں۔ جیویں جیویں اسی اوہدے بلیڈ اوہدے تے لگانے آں اور اوہدے جیہڑے what نیں، اوہ تقریباً 150 تک چلے جاندے نیں۔ اور آن والے وقت دے وچ اک نویں خبر ہے کہ حکومت جیہڑی ہے، اوہ ایہو جیہی پالیسی مرتب کردی پئی ہے کہ جیہڑا پکھا AC/DC جیہڑا پکھا بنائے گا، اوس پکھے نوں قبول کیتا جائے گا، اور جیہڑا خالی AC پکھا بنائے گا، جیہڑے اج کل چلدے پئے نیں زیادہ واٹیج والے، اوہناں پکھیاں دی جیہڑی اے نا 2000 روپیہ اوس اک پکھے دے اتے ایکسٹرا ٹیکس لایا جائے گا۔ اوہدی وجہ ایہہ اے کہ اوہدا جیہڑے لوکی AC پکھے بناؤندے نیں، اوہناں دی حوصلہ شکنی کیتی جاوے، اور جیہڑے لوک AC/DC پکھے بناؤندے نیں، اوہناں دی حوصلہ افزائی کیتی جاوے۔ ہن AC پکھے اور AC/DC پکھے دے وچ کی فرق ہیگا؟ فرق اے کہ جیویں ایہہ 130، 140، 150 what لیندا اے نا، اور جیہڑا AC/DC پکھا اے نا، اوہدے صرف 45 what ہوندے نیں اگر تسیں AC تے چلاندے او۔ اگر تسیں DC تے چلاندے او تے فیر اوہدے تقریباً جیہڑے نیں اوہ 3 ایمپیئر ہوندے نیں۔ 3 ایمپیئر دا مطلب ایہہ ہیگا کہ اک جیہڑی سولر پلیٹ اے اوہدے تے اک پکھا تے تسیں فل چلا سکدے او نا چھت والا، اگر 150 what the. اگر تسیں دو پکھے لاندے او تے تقریباً فیر وی تہاڈا جیہڑا نا اوہ گزارے مطابق جیہڑا نا دو پکھے وی چل سکدے نیں، لیکن فل سپیڈ دے وچ تہاڈا اک پکھا ای جیہڑا نا اوہ صحیح چل سکدا، کیونکہ ساڈے بعض دفعہ ایس طرح ہوندا اے کہ دھپ جیہڑی ہوندی اے، دھپ پوری طرح نہیں نکلدی، اور صبح جیہڑا اے اوہ 8 وجے توں لے کے 9 وجے دے درمیان جیہڑی اوہ پوری جیہڑی دھپ اے اوہ سولر پلیٹاں دے اتے پیندی اے۔ اس واسطے جیہڑا اے نا آن والے وقت دے وچ اوہ جیہڑی حوصلہ افزائی کیتی جا رہی اے نا، اوہ AC/DC پکھے دی ہی کیتی جا رہی اے۔ خاص طور تے اوہ لوک جیہڑے اپنے گھر نویں بنوان ڈہے نیں، جس ویلے چھت والے پکھیاں the selection ہووے تے تسیں کدی وی AC پکھے نہ لاؤ، جدوں وی تسیں لاؤ AC/DC پکھے لاؤ۔ کیوں؟ آؤن والا جیہڑا وقت اے اوہ AC/DC fan دا اے۔ اوہدی وجہ ایہہ ہیگی اے کہ جیہڑا تہاڈا AC/DC fan اے، ایہہ تہاڈی 50% توں وی زیادہ، تسیں 75% کہہ لوو تے ایہدے وچ وی کوئی مغالطہ نہیں ہیگا۔ 50% توں وی زیادہ جیہڑی اے نا بجلی، تہاڈا جیہڑا نا بجلی دی سیونگ کردا اے۔ اور ایس ویلے جیہڑا وقت جا رہیا اے، اوہ ایسا جا رہیا اے کہ اک اک جیہڑا what a اوہ قیمتی اے، بجلی دا واپڈا دا اک اک یونٹ جیہڑا اوہ قیمتی اے، کیونکہ جیویں جیویں ساڈے یونٹ ودھدے جاندے نیں، ایویں ایویں جیہڑی بجلی اوہدی جیہڑی پرائس اوہ وی ودھدی جاندی اے۔ تے مینوں امید اے کہ اج دا جیہڑا ولاگ اے تہانوں پسند آیا ہوئے گا، اور ایہدے بارے دے وچ اپنا اگر تسیں رائے دا اظہار کر سکدے او، یا کوئی مشورہ تسیں دے سکدے او، یا کوئی سوال پچھنا چاہندے او، میرا واٹس ایپ نمبر سکرین تے موجود اے۔ تے انشاءاللہ کسے نویں ولاگ دے نال میں دوبارہ تہاڈی خدمت چ حاضر ہوواں گا۔ اونی دیر تک مینوں اجازت دیو۔ السلام علیکم۔